لاہور دا پاوا۔ اسلم گنج دے وچ لاہور دا پاوا آ گیا سی تے بچیاں نے نا پورے پہاڑ نال اوہناں نوں سلوٹ ماریا وا۔ کیوں؟ سارا مال اندر جانا جے۔ ہیلو جی، کی حال چال اے؟ ٹھیک ہو نا؟ یار، چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ اج تہانوں نا عدیل بھائی کجھ کہنا چاہندے آ، تہانوں کجھ دکھانا چاہندے آ۔ میں تہانوں کی کہنا، کچھ نہیں۔ پر ایہہ ہے کہ اسیں نا ولاگ بناؤندے ہی سیگے، ولاگ بناؤندیاں بناؤندیاں نا باہر آ گیا لاہور دا پاوا۔ گل نہ کریو کسے نال، لاہور دا پاوا آیا جے باہر۔ پوچھا میں نے کچھ؟ تے میں تہانوں ہن ایہہ کہنا کہ لاہور دا پاوا تہانوں دکھانے آں، اصل جیہڑا لاہور دا پاوا، اوہ ویکھنا تسیں۔ اوہ پہلاں جیہڑا دوسرا نا جیہڑا کہندا لاہور دا پاوا، اوہ نقلی، اوہو، اوہو، اوہ نقلی آ۔ تے تہانوں پتہ میں نا تہاڈے سامنے نہیں آؤنا چاہندا۔ تے ہن تہانوں لاہور دا پاوا وکھاؤنے آں، آؤ۔ ندیم بھائی، لاہور دا پاوا۔ لاہور دا پاوا واقعی سپیشل ہے کوئی۔ عوام نے اوہ تے ویکھیا ہویا جیہڑا ایکشن ماردا لاہور دا پاوا۔ اوہ نہیں کہ اوہ جیہڑا کہندا لاہور دا پاوا۔ اچھا جی، چلو جی، تہانوں دکھانے آں۔ باقی ولاگ اینڈ تک دیکھیو، چینل سبسکرائب کریو، لائک کریو تے شیئر تسیں کردے نہیں، سبسکرائب کر دیو، بیل آئیکن دا بٹن دبا دیو تاکہ تہاڈا کی جاندا یار، کر دیو یار۔ بھائی، لاہور دا پاوا جداں ورائٹی ماردا، ایہنوں کہ اوداں ورائٹی ماردا۔ جیہڑا بھائی ادھر آ وی لاہور دا پاوا۔ بھائی، لاہور دا پاوا ویکھ تاں سہی یار، تیری خیر۔ چلو پچھے ہو گیا، تینوں وکھانا کی کرنا۔ ایہہ منڈا لاہور شہر دیاں پہلوانیاں کرے، لاہور دا پاوا جنرل جوندر۔ ایسے کہندا لاہور دیاں پہلوانیاں کرنے، لاہور شہر دا جنٹل مین پاوا۔ لاہور دا پاوا دیکھ تے لاوا سلوٹ لگ۔ کیوں؟ دسیا کر وی لاہور دا پاوا۔ کیوں؟ لگتا ہے یہ پاگل ہو گیا۔ لاہور دیا پاویا جی اوئے۔ آ جی لاہور دیا پاویا۔ ہاں، ہاں۔ بھائی ویکھو لاہور دا پاوا کی کر رہیا، تیری خیر۔ جنٹل مین بابو، سلوٹ لایا کر وی لاہور the gentle main پاوا۔ ادھر آ وی مر جا۔ بھائی لاہور دا پاوا سیگا، محلہ اسلم گنج دے وچ لاہور دا پاوا آ گیا سی تے بچیاں نے نا پورے پہاڑ نال اوہناں نوں سلوٹ ماریا وا۔ لو بھائی، لاہور دا پاوا تسیں دیکھ لیا ہونا وا تے باقی ہن عدیل بھائی کول جانے آں، افطاری the time ہو گیا۔ ٹھیک ہے جی، دیکھدے آں عدیل بھائی کی کردے۔ A few moments later. بھائی، روزے ہیگے آ تے آ ویکھو، پتہ نہیں کیہناں گلاں کرن لگا، کیہناں لگا۔ بھائی ویکھو، افطاری اس روزے وچ وی ایہناں نوں سکون نہیں ہے۔ چلو بھائی، اسیں جانے آں ہن عدیل بھائی کول تے اوتھے تہانوں افطاری وی کراواں گے تے دکھاواں گے وی عدیل بھائی کی کر رہے آ۔ ٹھیک آ؟ روزہ رکھیا ای؟ ہاں جی۔ ہیں؟ نہیں۔ نہیں رکھیا؟ کوئی حال نہیں یار تیرا۔ روزے تے رکھ لیا کر۔ لو بھائی، جا رہے آں اسیں۔ عدیل بھائی کے پاس ہم پہنچ گئے۔ وہاں عدیل بھائی کے پاس ماشاءاللہ رش لگا ہوا تھا۔ ہم نے پھر عدیل بھائی کے ساتھ ہیلپ بھی کروائی اور بعد میں ہم نے کی افطاری۔ تو آگے کی ویڈیو آپ خود دیکھیں۔ لو بھاجی، اسیں ویہلے ووہلے ہو گئے آں کم کرن۔ عدیل بھائی نے سانوں وی نال بزی کر لیا وا تے اسیں کم کر رہے سی، مصروف ہو گئے سی۔ عدیل بھائی کہندے لیٹ ہو گئے، چلو یار افطاری اتھے ہی کردے آں، اللہ خیر کرے۔ ہاں جی عدیل بھائی۔ تے تہانوں پتہ ہی اے، لاہور دا پاوا تہانوں صبح وکھایا سی، اوہدا اینڈ چلن ڈیا بابا جی۔ اک لاہور دا پاوا آ وی جے۔ ادھر لاہور دا پاوا، ادھر شاہ جی۔ لاوا، عمران لاوا، اختر لاوا۔ ادھر مہر جی، ادھر ساڈے مینا صاحب آئے۔ اسیں لنگر لونگر پی لیا، ویکھو سارا مال اندر جانا جے۔ لو بھاجی، آ دہی بھلے آ، سموسے پکوڑے آ، بوتل شوتل آ، مایونیز، روٹی تے ادھر مال سٹ۔ چینل نوں سبسکرائب کریو، لائک کریو، شیئر کریو، جو دل کردا کریو تے پنڈ مار کے کریو۔ جداں اسیں سپیڈ نال کھانے آں نا، اوداں ہی کردے، ٹھک کردے چک کے۔ سن لیا ہونا تسیں بھائی، ادھر سارے مال سٹن گے ہن، ویکھو تسیں۔ آ مال سٹن دے انتظار چ لگے آ جی۔ اوکے جی، اللہ حافظ۔